سردی گرمی دی پرواہ کرن تو بغیر جنہاں واسطے پیسہ اکٹھا کر کے انہاں نوں پالیا ہوئے، انہاں نوں پڑھایا ہوئے، انہاں دے جُتیاں کپڑے لے کے دتے ہون، انہاں واسطے مکان بنائے ہون، انہاں واسطے پلاٹ خرید کے رکھے ہون، انہاں دے مستقبل دے بارے بھی باپ سوچ رہا ہوئے جی او ساری اپنی جوانی جن دے اتے لائی جا رہے ہیں، وہ پتر کال نو سامنے کھڑا ہوئے تو لے باپ دے پلے کھ نہیں رہندا۔ جدوں تک ماں راضی نہیں، باپ راضی نہیں، جتے مرضی ٹکرا ماردہ رہے، نہ رب راضی ہونا ہے، نہ انہاں آمنہ دے لال نے راضی ہونا ہے۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ پہلی چیز یہ ہے کہ رب تعالیٰ نے فرمایا عبادت صرف اللہ دی کرنی ہے، عبادت صرف اللہ وحدہ لا شریک دی کرنی ہے، رب تو علاوہ کسی نو سجدہ نہیں کرنا۔ بعض لوگ جہالت دی وجہ تو مزارات تے جا کے کوئی جھک رہے ہے، کوئی مختلف جہالت والے انداز طریقے اپنا رہا ہوندا ہے۔ اہل سنت و جماعت دا اس چیز دے نال کوئی تعلق نہیں، وہ لوگ اپنی جہالت لا علمی دی وجہ تو مزارات اولیاء کرام رحمہم اللہ تعالی تے جا کے غیر شرعی رسماں دا حصہ بن دینے، اور او انہاں دا اپنا ذاتی عمل ہے۔ اہل سنت و جماعت دا عقیدہ یہ ہے کہ اللہ وحدہ لا شریک ہے، سجدہ صرف اللہ نو کرنا ہے، رب تو علاوہ کسی اور نو سجدہ نہیں کر سکتے۔ سجدے دی مستحق ذات میرے رب دی ہے۔ تے اس ایت کریمہ دے اس حصے دے اندر پہلی چیز میرے رب نے فرمائی وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، کہ عبادت صرف اور صرف اللہ تعالیٰ دی کرنی ہے، رب تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی۔ دوسری چیز اس ایت کریمہ دے اندر اللہ فرماتا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانًا، اور اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے، اپنے والدین دا ادب و احترام کرنا ہے، والدین دا حیا کرنا ہے، انہاں دے نال احسن انداز دے نال پیش آنا ہے۔ اس ایت کریمہ نو پڑھنے تو بعد جی میں الیکشن قریب نے، لوگ سیاسی بندیاں دیاں فلیکساں بنوان گے، انہاں دی تصویر دے نال اپنی تصویر بھی لگان گے، اور بڑا خوش ہون گے اس چیز دے اتے با بندیاں نو، محلے والیاں نو، گلی والیاں نو، بیلیاں یاراں نو پتہ لگے با میری تصویر فلاں وڈے بندے دے نال لگی ہوئی ہے، اس چیز دے اتے بندہ خوش ہوندا ہے۔ تو میں کہنا ایک سیاسی بندے دے نال، چودھری دے نال تواڈوں کھڑیاں ہونے دا موقع مل جائے، تواڈی تصویر نال لگ جائے، تسی بڑے خوش ہوندے ہو، تے چیک کرو والدین دا اللہ نے مقام کی بیان فرمایا ہے، پر رب تعالیٰ نے نہ سپارہ تبدیل کیتا ہے، نہ آیت تبدیل کیتی ہے، تے نہ ہی سطر تبدیل کیتی ہے۔ اکو سطر دے اندر، اکو لائن دے اندر، اکو ہی لائن دے اندر رب تعالیٰ جل ذکرہ نے پہلے اپنا ذکر فرمایا ہے کہ سجدہ صرف رب نو کرنا ہے، تے سپارہ ایت تبدیل نہیں کیتی، بالکل نال ہی اگلے جملے فرمائے نے کہ رب نو سجدہ کرنا ہے تے والدین دا ادب کرنا تو آڈے دے ضروری ہے۔ تو میں کہا بھائی اگر کسی بندے سیاسی دے نال تصویر لگیاں بندہ خوش ہوندا ہے، اور ماں باپ دا کتنا مقام ہے جن دا ذکر اللہ نے اپنے ذکر دے نال کیتا ہے، تے جن دا ذکر رب دے ذکر دے نال ہوئے اس ماں باپ نو اللہ نے کتنا اجر عطا فرما دیتا ہے۔ یہ شان ہے خدمتگاروں کی، سرکار کا عالم کیا ہوگا۔ حضور علیہ الصلوۃ والسلام دے
عاشقو اس ایت کریمہ دے اندر رب تعالیٰ نے پہلے اپنا حکم فرمایا کہ سجدہ صرف رب نو کرنا ہے، اور ساتھ ہی بالکل نال ہی اللہ فرمانا ہے والدین دے نال حسن سلوک کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ والدین دا ادب حیا انہاں دے نال احسن طریقے دے نال پیش آنا، ان دی ایک تنوں مثال دینا۔ جدو بندہ گنا چوس دے نا یا کوئی گنیری مل جائے، اس گنیری دے اندر گنے دے اس حصے دے اندر رس موجود ہوندا ہے، رس موجود ہوندا ہے، بندہ وہ پکڑ کے انہوں چوس لیندا ہے۔ ان چوس لینے تو بعد ہن وہ پھوگ بن جاندے، ہن انہوں بندہ گنا کوئی نہیں کہندا، حالانکہ پہلے وہی حصہ انہوں کہلا رہے سی کہ گنا ہے، یہ گنے دا حصہ ہے یا گنیری ہے، لیکن جدو ان دے اندروں رس ختم ہو جائے تو ہن انہوں بندے گنا نہیں آندے، پھوگ آندے۔ بھائی بالکل عبادات اور والدین دے نال احسن طریقے دے نال پیش آنا، انہاں دا آپس دے اندر تعلق اتنا ہے کہ جویں رس ہووے تے اس گنے دی ویلیو ہوندی ہے، رس ختم ہو جائے تو پھوگ بن جاندہ، ان دی ویلیو ختم ہو جاندی۔ اس طرح اگر بندہ عبادت کردہ ہے رب تعالیٰ دی، نمازاں پڑھدا ہے، روزے رکھدا ہے، صدقات و خیرات کردا ہے، سب کچھ کردا ہے، لیکن والدین دے نال ادب و احترام نہیں کردا، ہن اندیاں نمازاں انج نے انہاں وچ رس نہیں موجود، وہ صرف پھوگ دی طرح اندیاں عبادتاں نے، پھوگ آکن اندیاں نمازاں نے، اندے روزے نے، اندیاں زکاتاں نے، اندے حج نے، لیکن جدو بندہ رب دے سامنے جھک بھی جائے تے نال اپنے والدین دا وہ حیا بھی کردا ہوئے، ہن ان دی عبادت دے اندر وہ رس بھی موجود ہے جن دے صدقے اللہ نماز نو قبول فرما لے۔ لہذا عبادتاں دے اندر چاشنی بندہ پیدا کرنا چاہتا ہے تے ماں باپ نو بھی راضی رکھے، عبادتاں دے اندر لطف اور سرور اور محبت اور ذائقہ رکھنا چاہتا ہے بندہ، تو ان دی واسطے ضروری ہے کہ وہ ماں باپ دا حیا کیتا کرے۔ ماں باپ جوان ہیں یا وڈیرے ہو گئے نے یا دوویں زندہ نے یا دوواں وچوں ایک زندہ ہے، انہاں دا ادب ضروری ہے۔ میں کیا جس طرح ایک رس ہے گنے دے اندر، ان دی تے بغیر رس تو وہ پھوگ بن جاندہ ہے، ہن انہاں دوواں دا آپس دے اندر تقابل کریے تے بندے اس دی ویلیو رکھن گے جن دے اندر رس موجود ہے، کیونکہ جے استعمال نہیں ہویا، جدو گنے وچوں رس ختم ہو جائے پیچھے پھوگ بچ جاندہ ہے، پھوگ دی ویلیو نہیں رہندی۔ تو فرمایا جے تو چاہنا ہے نا تیریاں عبادتاں وچ رس پیدا ہوئے، تیریاں عبادتاں وچ لطف پیدا ہوئے، تیریاں عبادتاں اندر چاشنی پیدا ہوئے، تے پھر عبادتاں بھی کر تے نال اپنے ماں باپ دا حیا بھی کیتا کر، نال ماں باپ دا ادب بھی کیتا کر، نال ماں باپ دا نال حسن سلوک بھی کیتا کر۔ بھائی جیڑا ماں باپ دے نال حسن سلوک کر دیاں ہویاں عبادت کرے گا، ان دی عبادت دے اندر رس موجود ہے۔ جیڑا ماں باپ نو چھڑ کے صرف رب نو سجدے کیتی جا رہا ہے، عمرہ کر رہا ہے، حج کر رہا ہے، زکاتاں دے رہا ہے، صدقے دے رہا ہے، خیراتاں دے رہا ہے، ان دیاں عبادتاں تے ہیں لیکن انہاں عبادتاں وچ رس کوئی نہیں، خالی پھوگ ہو عبادتاں نے۔ کیوں؟ رس کیویں پیدا ہونا ہے؟ عبادتاں دے نال جے ماں باپ راضی ہون بندے تے تے پھر عبادت وچ رس آ جاندا ہے، پھر ان دی ویلیو بن جاندی ہے، ورنہ بندے دے روزے بھی پھوگ، بندے دیا نمازاں بھی پھوگ، بندے دے صدقے بھی پھوگ، بندے دا عمرہ کرنا بھی پھوگ، بندے دا حج کرنا بھی پھوگ۔ میں کہنا دے اندر کسی اچھی رس موجود نہیں، چاشنی ختم ہے، لطف ختم ہے، سرور ختم ہے۔ رب نو ایسے عبادتاں دی کوئی ضرورت نہیں۔ جے چاہنا ہے میری عبادتاں دے اندر لطف اور سکون اور محبت اور ذائقہ اور چاشنی پیدا ہو جائے، گھر ماں نو راضی کر، مسیتے رب نو راضی کر، پھر ذائقہ عبادتیں پیدا ہو جائے گا۔ خالی رب نو راضی کرنے نال بھائیا تیرا کدے بھی کامیابی نہیں ملنی۔ گھر دا مرشد ناراض ہوئے تے بھائیا بس سجادہ نشین نالے مرشد راضی ہون تے فائدہ پھر بھی نہیں ہونا۔
پہلے بندے تے ضروری ہے ان دے گھر مرشد ان دی ماں ہے، ان دا مرشد ان دا باپ ہے، انہاں نو راضی کرے گا پھر ان استاداں نو راضی کرنے دا فائدہ ہے، پھر ان ماں باپ نو، پھر انہوں اپنے پیراں نو راضی کرنے دا فائدہ ہے، پھر انہوں باقی لوگاں نو تے رب نو راضی کرنے دا فائدہ ہونا ہے۔ جدوں تک ماں راضی نہیں، باپ راضی نہیں، جتے مرضی ہے ٹکرا ماردہ رہے، نہ رب راضی ہونا ہے، نہ انہاں آمنہ دے لال نے راضی ہونا ہے۔ یہ میں نہیں کہہ رہا، حضور علیہ السلام دے حدیث پاک دا مفہوم ہے۔ حضور علیہ السلام نے فرمایا جن دے نال باپ راضی ہوئے ان دے نال رب راضی ہوندے ہیں۔ سبحان اللہ۔ کوزے دے اندر دریا نو بند کر چھڈے، فرمایا جن دے نال باپ راضی ہوئے ان دے نال رب راضی ہے، جن دے نال باپ ناراض ہوئے ان دے نال رب ناراض ہے۔ تے بھائی نماز پڑھنے دا فائدہ تا ہونا ہے جے باپ راضی ہویا تے۔ ماں باپ دا حیا ادب احترام پہلے کرنا ضروری ہے، کیوں؟ اللہ تعالیٰ نے اپنی عبادت تو بعد نال بالکل ملا کے جڑا حکم فرمایا ہے، فرمایا سجدہ صرف رب نو کرنا ہے، رب تو علاوہ کسی نو سجدہ نہیں کرنا، تے ادب و احترام اپنے والدین دا کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آج ماں باپ پریشان ہو جاندے، اولاد جوان ہو جاندی، تو تمہیں پتہ ہے جنہاں دا پیشاب اپنے ہاتھ نال صاف کیتا ہوئے انہاں کو گلاں سننیاں اوکھیاں لگ دیاں، دشمن شریک گل کرن تے وہ دکھ تکلیف درد نہیں ہوندا جیڑا پتر دی گل دا دکھ لگدا ہے۔ جنہاں نے ہتھاں وڈا کیتا ہوئے، جنہاں نے ہتھاں نال پالیا ہوئے، جنہاں دی پرورش کیتی ہوئے، جنہاں تے بندہ ساری دن رات سردی گرمی دی پرواہ کرن تو بغیر، جنہاں واسطے پیسہ اکٹھا کر کے انہاں نو پالیا ہوئے، انہاں نو پڑھایا ہوئے، انہاں دے جتیاں کپڑے لے کے دتے ہون، انہاں واسطے مکان بنائے ہون، انہاں واسطے پلاٹ خرید کے رکھے ہون، انہاں دے مستقبل دے بارے بھی باپ سوچ رہا ہوئے جی او ساری اپنی جوانی جن دے اتے لائی جا رہے ہیں، او پتر کال نو سامنے کھڑا ہوئے تو لے باپ دے پلے کھ نہیں رہندا۔ ضروری ہے اپنے ماں باپ دا حیا کرنا، ضروری ہے اپنے والدین دا ادب و احترام کرنا۔ آج 25 سال 20 سال 22 سال بندے دی عمر ہوندی ہے، اس ٹائم انہوں پتہ لگتا ہے پیار بھی کوئی شے ہوندی ہے، اس ٹائم انہوں پتہ لگتا ہے محبت ہونی چاہیے، پیار ہونا چاہیے، کسی نال تعلق ہونا چاہیے۔ ہون او جن نال تعلق بندا پہ ان دا تعلق اگے ہو گیا ہے، ماں باپ دا تعلق پیچھے ہو گیا، جنہ سردی گرمی دی پرواہ کیاں بغیر، جنہ سارا جمع پونجی اولاداں تے خرچ کر چھڈی، جنہ سب کچھ پتراں نوں دے چھڈیا ہے، ہن او پتر بھی کہندا باپ تیری نہیں مننی، شادی بھی کرنی ہے اپنی مرضی دی کرنی ہے، کام بھی کرنا ہے تے میں اپنی مرضی نال کرنا ہے، خبردار میرے نال اونچی آواز نال گل نہیں کرنی۔ میں کہ ظالماں 25 سالاں دا باپ تے ماں دا پیار بلا کے انہاں سجنا بیلیاں دا پیار لائی بیٹھے، انہاں نوں تیرے نال نہیں پیار ہے، تیرے پیسے نال پیار کر دینے۔ اللہ اکبر کبیرہ۔ جدو اے منظر بندا ہے تو ماں باپ کی کہندے ہیں، میاں صاحب فرما دینے کہ اس وقت والدین دے دل چ درد اٹھدا ہے تے والدین کہندے ہیں بے نظر آوندے نے آسے آسے میں عمر گزاری میں عمر گزاری تے جھلے خار ہزاراں اے مالی باغ تکن نہیں دیندا تے آیا جد بہاراں تے جس باغ دی راکھی کر دیا
گزاری جس ویلے پھل پکن تے آیا تے لے گئے اور وفاری اللہ اکبر کبیرہ سنیا باپ راضی ہے تے رب راضی ہے تیرے نال ماں راضی ہے تے رب راضی ہے میں کیا پہلے گھر دا مرشد راضی کر لے پھر پیران نو راضی کر لیں پہلے باپ نو راضی کر لے پھر استاد نو راضی کر لیں پہلے باپ نو راضی کر لے پھر بیلیاں تے سنگیاں تے یاراں نو راضی کر لیں میں کیا باپ دے پیار دے اندر مسلمانوں ہے کوئی لالچ نہیں پایا جاندا باپ دے پیار دے اندر کوئی کھوٹ نہیں پائی جاندی باپ تیرے نال پیار جڑا کردا ہے اے مخلصانہ پیار ہے اے سچا پیار ہے جڑا تیرے نال بغیر مطلب تو پیار کیتا جاندا ہے آج مسلمانوں اولاد یار بیلی بندے نال پیار کردے نے مطلب ضرور ہوندا ہے کدی کام آ جائے گا ایندے کولوں پراپرٹی مل جائے گی اے میرے اوکھے ویلے کام آ جائے گا میں کہ سونیا جندے نال دنیا تے کام آوے اونوں راضی رکھنا ضروری سمجھنا ہے اوے باپ نو راضی رکھ لے کل قیامت نو محشر دے میدان وچ باپ کام آ جائے گا اللہ اکبر کبیرہ پاک نبی علیہ السلام نے فرمایا حضرت سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ راوی نے شعب الایمان دے اندر حدیث پاک موجود ہے میرے پاک نبی علیہ السلام نے فرمایا بندے دے گناہاں دے وچوں اللہ جڑا گناہ چاہے بندے دا معاف کر دیندا ہے لیکن حضور فرماندے نے جڑا باپ دی توہین کردا ہے جڑا باپ نو ناراض کردا ہے حضور فرماندے نے ہر نیکی تے گناہ دا حساب کل قیامت نو ہوے گا جڑا باپ نو ناراض کرے گا اللہ ان مرن تو پہلے دنیا تے ذلیل کرے گا اللہ انو ان دی سزا مرن تو پہلے دنیا تے دے گا میں کہ سونے آئے میری خطابت جملے نہیں میرے پاک نبی نے فرمایا حضرت ابو بکر راوی کرنے انو روایت کرنے والے نے فرماندے نے نماز نہیں پڑھی حساب قیامت نونے زکاة نہیں دیتی حساب قیامت نونے آج فرض ہو گئی نہیں دیتی نہیں کیتا حساب قیامت نونا ہے روزے فرض نے نہیں رکھے حساب قیامت نونا ہے لیکن میرے پاک نبی نے فرمایا دنیا والے ہوئے جیڑا زندگی میں باپ نو ناراض کرے گا اوندا قیامت نو تے حساب ہونا ہی ہونا ہے مرن تو پہلے اللہ دنیا میں بھی انہوں ضرور سزا دیتی جائے گی اس بندے نو دنیا میں بھی ذلیل کیتا جائے گا انہوں رسوا کیتا جائے گا میں کہ سونیا یار بعد جنے سجن بیلی بعد جنے آج یار بدل جاندے نے بندے دا سکول بدلے تے یار بدل گئے نے بندہ کالجے گیا یار نویں بن گئے نے بندہ یونیورسٹی پہنچیا ہے بیلی نویں بن گئے نے محلہ بدلیا ہے یار بدل گئے نے کاروبار بدلیا یار بدل گئے نے مل کارخانہ فیکٹری تبدیل کیتی ہے تے سجن نویں بن گئے نے میں کہ سونیا حالات بدلے نے یار بدل گئے نے حالات بدلے تے یار بدل گئے نے لوگ کی کہندیاں پہ نظر آؤندے نے اسی تے سونے دیاں چمچیاں لے کے پیدا ہویا میں کیا سونیا اے دنیا والے بھی جان دے نے تسی کی میں پیدا ہوئے ہو تے کی میں بچپنا گزارے ہے میں کیا ویرا تیری گردن جے سڑیا نہیں ہونا چاہیے دا جے پیسہ دین والی ذات میرا رب ہے اے زوال دین والا بھی میرا رب ہے وَتُو عِزُّ مَن تَشَاءُ وَتُو ذِلُّ مَن تَشَاءُ میرا رب فرماندہ عزت بھی رب دین آڑا ہے ذلت بھی رب دین آڑا ہے عزت ملے تے اس رب دے سامنے جھک جانی رب ذلیل نہیں ہونے دے گا بیلی بیلی اوے ہر کوئی
اس ویلے دا یارو کوئی نہیں بیلی جدوں ٹرسی جان اکیلی تے بھائی بھائیاں دے دردی ہوندے تے بھائی بھائیاں دیاں باواں اے باپ سراں دے اے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اللہ اکبر حضور فرماندے نے ہر گناہ دی سزا قیامت نو ملنی ہے لیکن جس باپ نو ناراض کیتا ہے انہوں قیامت نو سزا ضرور ملنی لیکن حضور فرماندے نے اللہ اس بندے نو مرن تو پہلے دنیا میں بھی بطور سزا ذلیل کردہ ہے واحد گناہ ہے جن دی سزا مرن تو پہلے دنیا تے بھی لب دی وجہ کیا ہے اسی جتنے بیٹھے ہیں ساڈا دنیا تے آنے دا حقیقی سبب میرا رب ہے لیکن ساڈا ظاہری سبب دنیا تے آنے دے ساڈے ماں باپ نے حقیقی سبب رب ہے تے ظاہری سبب ماں باپ ہے تے اللہ فرماندہ ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا جڑا حقیقی سبب ہے ان دے سامنے جھوک کے انہوں سجدہ کرنا ہے نہ سپارہ بدلیا نہ ایت بدلیے نہ سطر بدلیے اللہ فرماندہ ہے بِالْوَالِدَيْنِ اِحْسَانًا جڑے تیرے ظاہری سبب نے انہاں دے سامنے بھی دنیا تے جھوک کے رانے سر نہیں چکنا انہاں دے سامنے اوف بھی نہیں کرنی مفسرین فرماندے نے اوف دا کی مطلب ہے توجہ ہے اوف دا کی مطلب ہے اللہ فرماندہ ہے اوفم ولا تنہرہما اوف بھی ماں باپ دے سامنے نہیں کرنی اوف دا مطلب کیے تے مفسرین لکھ دینے اوف دا مطلب ہے باپ آکھے بیٹے نو بیٹا جی اے کام کریا جے بیٹا منہ نہیں بولدا لیکن دل چن وٹ چڑھدا ہے بھائی کی من بیوبان ہی نہیں دیندہ پیا دل چ برا سمجھدا ہے دل چ غصہ آندا ہے تے اللہ فرماندا ہے جڑا دل چ برا سمجھ رہے ہو غصہ آ رہا ہے اینو کہندے نے اوف کرنا ان کہندے نے اوف کرنا ترا فرماندا ہے زبان نہ بولنا تے بڑی دور دی گل ہے دلوں بھی باپ دے بارے غلط نہ سوچیا جائے اس تو بھی میرا رب نے منع فرمایا اللہ اکبر کبیرہ حضور علیہ السلام آپ فرماندے نے سب تو وڈا دنیا دے وچ احسان مند بندہ کون ہے احسان کرن والا کون ہے محسن کون ہے حضور علیہ السلام نے فرمایا باپ دی غیر موجودگی وچ جیڑا پتر باپ دے بیلیاں دا حیا کردا ہے او وڈا احسان کرن والا ہے ان دے دو مطلب ہیں پہلا مطلب باپ کسی دوسرے شہر کام دے کاروبار دے معاملے دے اندر گیا ہے باپ دے جانے تو بعد باپ دا دوست یار بیلی سنگی جانن والا تواڈے کول تواڈے دروازے تے ڈیرے وچ بیٹھے کے دکان تے آ جاندا ہے تانوں پتہ لگ جائے بھئی میرے باپ دا دوست ہے تے ان دی عزت انج کرنی ہے جویں تواڈا باپ ہوندا تے اس اپنے بیلی دی کرنی ہے یعنی اس تواڈے باپ دے آن والے دوست نو کمی نہ محسوس ہوئے کہ جے میرا مڑ بیلی یار یا میرا بھائی بھرا ہوندا تے اس انج نہ آ کرنا جویں دا پتر کردا پیا اے انو کمی نہ محسوس ہوئے باپ آکو ان دا ادب کرنا ہے ان دا حیا کرنا ہے ان دی عزت کرنی ہے تو حضور فرماندے نے اے جڑا بندہ ہے نا اے دنیا دے اوتے احسان کرنے والا انسان ہے اور دوسرا مطلب ہے جدو باپ دنیا تو چلا جائے باپ دے جانے تو بعد باپ دے بیلیاں دا بندہ حیا کرے
انہوں نے بندہ باپ سمجھے، باپ دی تھان تے رکھے کہ میرے باپ دے دوست نے، میں انہاں دا ادب کرنے، جی میں باپ انہاں نال لین دین کردا سی، خوشی غمی تے آندا جاندا سی، تے اولاد بھی انجے ہی باپ دے جان تو بعد باپ دے یاراں دے نال تعلق رکھے، اس عمل دے اتے رب بھی راضی ہوندا ہے تے حضور خود حکم فرمایا کہ انج کرنا چاہیے۔ لہذا کدی بھی ماں باپ دے سامنے اچھا نہ بولیا کرو۔ عرب دا ایک مقولہ ہے، باپ اپنے بیٹے نو آکھیا بیٹا جی تسی اجے تک پیدا نہیں سی ہوئے، اے گل بڑی سنن والی جے سیانے بندے ہو گل نو ذرا جگہ دے آجے اپنے دل دے اندر۔ باپ کہندا پتر اجے تو پیدا نہ ہویا تے میں تیرے تے نیکیاں کرن لگا، پھر تو پیدا ہو گئے ہیں تے اس وقت بھی میں تیرے تے نیکیاں کر رہا۔ بیٹے نے سنیا تے بیٹا کہندا کہ ابا جی پیدا ہون تو بعد میں سمجھ آؤندی ہے تسی میں پالیا ہے، میں جوان کیتا جے، میرے تے خرچے کیتے جے، میرے جتی کپڑے دا خرچہ، مکان دا، رہن دا، روٹی دا، پڑھائی دا سارا کیتا جے، تہاڈیاں نیکیاں میں سمجھ چاہندیاں نے، پیدا ہون تو پہلے کیڑی میرے تے نیکی کردے رہے ہو؟ توجہ ہے، پیدا ہون تو پہلے میرے تے کیڑی نیکی کیتی ہے؟ باپ نے بڑا پیارا جملہ بولیا، باپ کہندا بیٹا جی تیرے پیدا ہونے تو بعد پہلے نیکی میں تیرے تے یہ کیتی ہے کہ میں تیری واسطے اعلیٰ کردار دی ماں تلاش کیتی ہے۔ سبحان اللہ۔ بس جنہوں تیری ماں بنایا ہے نا، میں وہ کسی شادی بد کردار بی بی نال نہیں کیتی۔ معاشرے تسی ویندے ہو جنہ بچیاں دی ماں بد کردار ہوئے انہاں بچیاں نو محلے والے کھلون بھی نہیں دیندے، انہاں دا جینا آرام ہویا ہوندہ ہے۔ ماں جو چنگی نہیں ہوندی تے اگوں تربیت تے بڑا اثر پوندا ہے جی، ایک نیگیٹو رزلٹ نکلدا ہے، سمجھ آئی نا؟ تے اپنی اولاد نو چنگی ماں لب کے دینا یہ بھی اولاد دے اوتے بڑا وڈا احسان ہوندہ ہے۔ کیوں؟ ماں گلوکارہ ہوئے، اداکارہ ہوئے، ٹک ٹاکر ہوئے تے پتر بھی ہونج دے کارٹون جے پیدا ہوندے، تے جے ماں حضرت فاطمہ بنت اسد ورگی ہوئے تے پتر مولا علی ورگی پیدا ہوندے، تے جے ماں فاطمہ بنت محمد جیسی ہوئے تے بیٹا حسن تے حسین جیسے پیدا ہوندے۔ باپ دا تربیت 30-40% حصہ ہوندہ ہے، 3 حصے اولاد دی تربیت انہاں دی ماں کرنی ہوندی۔ جدوں بیٹے دی شادی کر دے ہو اے ویندے ہو پتر پڑھے ہے تے کڑی پڑھی لبنی، پیسہ ہونے، مکان کیویں دا لنڈر پیا ہے کوئی نہیں پیا، کیویں دے بان اٹھنے ڈیرا ہے کوئی نہ مکان، او ہی جڑے بندے اے چیزاں لیندے نے شادی تو بعد گھراں دے اندر بے سکونیاں، سکون کوئی نہیں، لڑائی جھگڑے جی، پھر جائے جی شاہ جی دم کر دیو تو مولوی جی دم کر دیو، قاری صاحب دم کر دیو، مفتی صاحب دعا کر دیو، اے معاملہ بنیا پہ۔ تو میں کہ سونیا تو لڑکی دا کردار نہیں سی ویکھیا، اس ٹائم تو لنٹر ویکھیا تو لنٹر نو چک مار، تیرا پیٹ بھری جائے، کیونکہ یہ دنیا داری ہے، یہ پیٹ تے بھریندے ہی نہیں، 100 کلہ ویک کے رشتہ کرنا ہوندہ ہے۔ میں کیا تسی خالی اپنے بیٹے دی شادی نہیں کر دے، تسی ایک نئی آن والی نسل نو ایک ماں دے رہے ہو، ایک نوی نسل دی بنیاد رکھ رہے ہو، تے اپنے بیٹے آستے کوئی دین پڑھی ہوئی کڑی دا انتخاب کیتا کرو، نسل عاشقان مصطفیٰ پیدا ہوں گے۔ دعا ہے اللہ رب العزت سانو عمل دی توفیق